امیر المومنین، امام المصدقین، خلیفۃ المسلمین، شیخ الاسلام، بعد از انبیاء خیر الانام، افضل البشر بعد الانبیاء، پیکر صدق و صفا، منبع رشد و ہدایت، رفیق نبوت، شفیق امت، یار غار، یار مزار، حضور دے وفادار اور رازدار حضرت سیدنا ابو بکر صدیق اکبر رضی اللہ تعالی عنہ دا ذکر خیر کیتا جا رہا ہے۔ اج دے جمعۃ المبارک دے خطاب دے اندر جناب صدیق اکبر رضی اللہ تعالی عنہ آپ دی تمام صحابہ دے اتے افضلیت دا بیان قرآن پاک اور حدیث پاک اور دیگر کتب دی روشنی دے اندر میں کرن دی کوشش کر رہا۔ اللہ پاک عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ سب تو پہلی گل یہ کہ اللہ تعالیٰ نے دنیا دے اندر 1,00,000 انبیاء علیہم السلام اور 313 یا 314 یا 315 رسول مبعوث فرمائے، اور انہاں دے بارے اللہ پاک نے فرمایا تلک الرسل فضلنا بعضهم علی بعض، اے میرے رسول نے، اللہ فرماندا ہے میں انہاں نوں بعض رسولاں دے اتے بعض رسولاں نوں فضیلت عطا فرمائی ہے۔ منہم من کلم اللہ، اور انہاں وچ کچھ رسول او بھی نے جنہاں دے نال اللہ نے کلام فرمایا ہے۔ ورفع بعضهم درجات، اور بعض رسول او بھی نے خدا نے انہاں رسولاں دے دوجے رسولاں دے اتے درجے بلند فرمائے نے۔ بعض نبیاں نو بعض نبیاں دے اتے فضیلت عطا فرمائیے، بعض رسولاں نو بعض رسولاں دے اتے فضیلت عطا فرمائیے۔ اور ساڈا عقیدہ اہل سنت و جماعت دا اے وے کہ نفس نبوت دے اندر سارے نبی برابر نے، نفس رسالت دے اندر سارے رسول برابر نے، لا نفرق بین احد منہم، اسی انہاں نو منن دے لحاظ نال کسے دے درمیان فرق پیدا نہیں کرتے۔ نفس نبوت دے وچ سارے نبی برابر، نفس رسالت دے اندر سارے رسول برابر، اسی طرح سارے صحابہ نفس صحابیت دے اندر برابر نے۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ تو لے کے حضرت ابو طفیل عامر واصلہ تک 1,00,000 تے کئی ہزار یا تقریباً 40,000 صحابہ نفس صحابیت دے اندر برابر نے۔ تو انہاں وچوں بعض صحابی ایسے نے اللہ تعالیٰ نے بعض صحابیاں نو بعض صحابیاں دے اوتے جزوی فضیلت عطا فرمائی ہے۔ جزوی فضیلت، جس طرح کہ جناب صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دیاں شاناں تے بڑیاں بلند و بالا نے۔ جناب فاروق اعظم دے بارے حضور نے فرمایا قیامت والے دن اللہ تعالیٰ جناب فاروق اعظم دے نال مصافحہ فرمائے گا، یہ کسی سے اور صحابی دے بارے نہیں فرمایا۔ جناب عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ دے بارے میں فرمایا کہ میں او دے کولوں حیا کیوں نہ کراں جدے کولوں اللہ دے فرشتے بھی حیا کردے نے۔ یہ فضیلت ہے آپ دی، مگر جزوی فضیلت ہے، کسی اور صحابی دے بارے نہیں فرمایا۔
جناب علی المرتضیٰ دے بارے فرمایا آنا مدینۃ العلم و علی بابوہا، میں علم دا شہر ہاں، علی دا دروازہ ہے۔ یہ کسی سے اور صحابی دے بارے نہیں فرمایا۔ جناب ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ دی شان ہے کہ 5369 حدیثاں جناب ابو ہریرہ نو زبانی یاد سن، یہ کسی ہور صحابی دی فضیلت نہیں۔ حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ نو نبی پاک علیہ السلام نے مکہ المکرمہ دے اندر داخل ہوئے فتح مکہ تو بعد تے فرمایا خانہ کعبے دی چھت دے اوتے چڑھ جاؤ، خانہ کعبے دی چھت دے اوتے چڑھ کے اذان پڑھو، اے فضیلت کسی اور صحابی نو نہیں ملی۔ اور اسی طرح کسی صحابی نو فرمایا کہ اے قرآن دے بہترین قاری نے، کسی صحابی دے بارے فرمایا کہ اے فقیہ نے، کسی صحابی دے بارے فرمایا کہ اے میری امت دے امین نے۔ یعنی ہر صحابی نو جزوی طور تے نبی پاک علیہ السلام نے کوئی نہ کوئی فضیلت عطا فرمائی ہے۔ بعض نبیاں دوتے جزوی فضیلت حاصل ہے، نبی پاک علیہ السلام نو سارے نبیاں رسولاں پیغمبراں دوتے کلی فضیلت حاصل ہے۔ ایسے طرح بعض صحابہ دوتے جزوی فضیلت حاصل ہے۔ جناب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نو تمام صحابہ دوتے کلی افضلیت حاصل ہے۔ اس شانہ نے جناب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دیاں۔ اور قرآن پاک وچ اللہ پاک دی ذات بابرکات نے ارشاد فرمایا یا ایھا الناس انا خلقناکم من ذکر و انثی وجعلناکم شعوبا وقبائل لتعارفوا ان اکرمکم عند اللہ اتقاکم ان اللہ علیم خبیر۔ فرمایا اے لوکو بے شک اساں تانوں ایک مرد اور ایک عورت تو پیدا کیتا ہے۔ مرد تو مراد حضرت آدم علیہ السلام نے اور عورت تو مراد حضرت مائی حوا رضی اللہ تعالی عنہا نے۔ انہاں تو اسی تانوں پیدا کیتا اور پیدا کر کے وجعلناکم شعوبا، اسی تواڈے خاندان بنائے سن، وقبائل اور تواڈے قبیلے بنائے سن، تانوں خانداناں وچ تقسیم کیتا، تانوں قبیلیاں دے اندر تقسیم کیتا، کادے واسطے لتعارفوا، تاکہ تواڈی پہچان ہو جائے، تواڈے تعارف دے واسطے۔ ان اکرمکم عند اللہ اتقاکم، بے شک اللہ دے نزدیک سب تو زیادہ عزت والا او وے جڑا تقوی وچ سب تو زیادہ ہے، جڑا تقوی سب تو زیادہ ہے، ظاہری طور تے بھی باطنی طور تے بھی، جسمانی لحاظ نال بھی، قلبی لحاظ نال بھی، اکھاں دے لحاظ نال، زبان دے لحاظ نال، کناں دے لحاظ نال، ہتھاں دے لحاظ نال، پیراں دے لحاظ نال، جسم دے تمام اعضاء دے لحاظ نال جڑا سب تو زیادہ متقی ہے اللہ دے نزدیک، او سب تو زیادہ عزت والا ہے۔ عزت پیسے نال نہیں، عزت وزارتاں نال نہیں، عزت صدارتاں نال نہیں، عزت سیاستاں نال نہیں، عزت جگیرداری دے نال نہیں، عزت پیسے تھیلے دے نال نہیں، عزت ارباں پتی ہون دے نال نہیں، کھرباں پتی ہون دے نال نہیں، عزت تقوی دے نال ہے، تقوی دے نال۔ جڑا چھوٹا متقی ہے او دی تھوڑی عزت ہے، جڑا وڈا متقی ہے، جڑا سب تو زیادہ متقی ہے اللہ دی بارگاہ جو سب تو زیادہ او دی عزت ہے۔ ہن دیکھنا ہے وے سب تو
उम्मत दे अंदर सब तो वड्डा मुत्तकी कौन है, सब तो ज्यादा तकवे वाला कौन है, सब तो ज्यादा परहेजगारी वाला कौन है। कुरान पाक च अल्लाह पाक दी ज़ाते बाबरकात ने यह तो फरमाता है कि तुहाडे विचों सब तो ज्यादा इज्जत वाला होवे जिहड़ा सब तो ज्यादा तकवे वाला है। तवज्जो है सारियां दी भाई, माशाअल्लाह। इस आयत मुबारका दा शान नज़ूल मुफस्सिरीन कराम ने पता है कि लिखिया है कि यह आयत कदों नाज़िल होई सी, जदों नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम मदीनातुल मुनव्वरा तो चले ते मक्कातुल मुकरमा नूं फतह करके मक्कातुल मुकरमा विच दाखिल हो गए। ते नबी पाक अलैहिस्सलाम ने फरमाया कि बिलाल ए मक्के दियां ओही गलियां ते बाजार ने जिन्हां गलियां दे अंदर जिन्हां बाजारां दे अंदर तेरे गल विच मुंज दी रस्सी पा के घड़ीसिया जांदा सी ते तेरे सीने दे उत्ते भारी भारी पत्थर रखिया जांदा सी ते तैनूं अग दे नाल गरम कर करके लोहे दियां सीखां मारियां जांदियां सन ते तेरी जुबान दे उत्ते भखदे होए कोले जड़े रखे जांदे सन। ये ओही मक्के दियां गलियां ते बाजार ने या रसूलल्लाह, ओही ने। नबी पाक अलैहिस्सलाम ने फरमाया जे ओही ने ते हुण चढ़ जा खाने काबे दी छत दे उत्ते, खाने काबे दी छत दे उत्ते चढ़ जा। खाने काबे दी छत दे उत्ते जनाबे बिलाल हबशी जदों चढ़े ते आपने पढ़ी अजान ते कईयां ने इतराज किया, देखो जी बड़े बड़े सोहने भी है सन ते बड़े बड़े फसीहो बलीग भी है सन ते तुहानू यही काला कव्वा खाने काबे दी छत दे उत्ते चढ़न वास्ते मिलिया है। बैठो थल्ले। उस वेले अल्लाह पाक दी ज़ाते बाबरकात ने आयत मुबारका नाज़िल फरमाई, फरमाया दुनिया वालियो मेरे बिलाल हबशी नू काला कहंदे हो, काला रंग समझ के तुसी कहंदे हो कि किसे गोरे नू चाढ़ना सी, तुहानू यही काला मिलिया वे। खुदा ताला ने फौरी फरमाया इन्ना अकरमकुम इंदल्लाहि अतकाकुम, तुहाडे विचों सब तो ज्यादा इज्जत वाला होवे जिहड़ा सब तो ज्यादा तकवे वाला है। तुसी रंगां नू वेंदे हो पे। हुजूर अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया कि मेरियां नजरां दे अंदर काला गोरा बराबर, चौधरी कम्मी बराबर, अमीर गरीब बराबर, अरबी अजमी बराबर। अरबी नू अजमी ते फोकीयत नहीं, अजमी नू अरबी ते फोकीयत नहीं, काले नू गोरे होते गोले नू काले होते फोकीयत नहीं, चौधरी नू कम्मी होते कम्मी नू चौधरी होते फोकीयत नहीं। मेरियां नजरां विच काला गोरा माड़ा चंगा तगड़ा और चौधरी कम्मी अमीर गरीब अरबी अजमी मेरियां नजरां विच सारे ही बराबर ने। बंदा ए साहिबो मोहताज गनी एक हुए, बंदा ए साहिबो मोहताज गनी एक हुए, तेरे दरबार में पहुंचे तो सभी एक हुए। उस वेले आयत मुबारका नाज़िल हुई कि बिलाल हबशी नू एवें ना समझो ये बड़ा मुतकी है, बड़ा परहेजगार है। हुण आओ कुरान पाक दी रोशनी विच वेखीए कि सब तो ज्यादा उम्मत दे विच मुतकी कौन है, परहेजगार कौन है। नबियां तो बाद रसूलां तो बाद, तवज्जो करो सारे भाई मेरे वाल तवज्जो करो, सब तो ज्यादा मुतकी कौन है। जदों हजरत सदीक अकबर नू पता चलिया नबी पाक अलैहिस्सलाम दे कोलों कि बिलाल हबशी उत्ते बड़ा जुल्म हुंदा है ते नबी पाक अलैहिस्सलाम दी बारगाह च अर्ज करदे ने या रसूलल्लाह मैं बिलाल नू खरीद के आज़ाद कराना वा। बिलाल हबशी नू खरीदिया ते आज़ाद कीता, लोकां ने फिर इतराज़ कीता वो शायद कोई जनाबे सदीक अकबर दे उत्ते बिलाल हबशी दा कोई एहसान होवेगा ते तां खरीद के आज़ाद कीता है। अल्लाह ताला ने उस वेले भी कुरान पाक दी आयत नाज़िल फरमा दी। 3 सिपारा ते सूरत लैल रब्बुल आलमीन ने फरमाया वसजो जन्नबु हल अतकल्लज़ी युती मालहू यतज़क्का व माली अहदिन इंदहु मिन निअमतिन तुजज़ा इल्ला बितिगा वजहि रब्बिहिल आला वला सौफ़ यरदा।
اللہ پاک نے فرمایا ان قریب انہوں جہنم دی آگ دے کولو دور رکھیا جاوے گا جڑا سب تو زیادہ متقی پرہیزگار ہے۔ جناب صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ نے نبی کریم علیہ السلام دی بارگاہ دے اندر سارے گھر دا سامان پیش کر دیتا، اس واسطے میرا مال پاک ہو جاوے۔ مال جناب صدیق اکبر جیسی شخصیت نے حضور دی بارگاہ دے اندر پیش کر دیتا، اللہ پاک نے ثابت کر دیتا وَسَيُجَنَّبُ حَلْ عَتَقَا وَسَيُجَنَّبُ حَلْ عَتَقَا وَسَيُجَنَّبُ حَلْ عَتَقَا، انہوں ان قریب جہنم دی آگ تو دور رکھیا جاوے گا جڑا متقی پرہیزگار ہون دے نال سب تو زیادہ اگے وے، سب تو زیادہ متقی پرہیزگار ہے۔ او کون نے؟ الذی یؤتی مالہ یتزکا، او تے مال ہی اپنا اللہ دی راہ وچ اس واسطے دیندا ہے کہ میرا مال پاک ہو جاوے۔ گھر دی کوئی سوئی نہیں چھڈی، سارا مال حضور دی بارگاہ وچ پیش کر دیتا۔ مطلب اے کہ نبی پاک علیہ السلام دی بارگاہ دے اندر گھر دا سارا مال پیش کرن دی وجہ تو خدا دی ذات بابرکات نے جناب صدیق اکبر نے فرمایا اے ساری امت دے وچوں سارے صحابہ وچوں سب تو زیادہ متقی پرہیزگار ہے۔ تے جڑا سب تو زیادہ متقی پرہیزگار ہوے گا وہ سب تو زیادہ اللہ تعالیٰ دی بارگاہ وچ عزت والا ہوے گا، تے جڑا عزت والا ہوے گا سب تو افضل ہوے گا، سب تو اعلیٰ ہوے گا، سب تو بہتر ہوے گا، سب تو افضل ہوے گا۔ انبیاء اور مرسلین پر ہو سلام، انبیاء اور مرسلین پر ہو سلام، بعد ان کے ہے بعد ان کے بو بکر کا ہے مقام، بعد ان کے بو بکر کا ہے مقام۔ اور میں دوسری آیت مبارکہ پڑھنا وا، اللہ پاک دی ذات بابرکات نے فرمایا جڑی میں آیت مبارکہ اس تو پہلے پڑھیے وہ سورت حجرات آیت نمبر 13 تے 26 سپارہ سی۔ ہن سنو اللہ دا قرآن پہلا سپارہ تے سورت بقرہ آیت نمبر 125، اللہ پاک نے فرمایا وَاتَّخِذُوا مِن مَّقَامِ إِبْرَاهِيمَ مُصَلًّى۔ او طواف کعبہ کرنے والے ہو، 7 چکر پورے کرن تو بعد مقام ابراہیم دے سامنے آ کے نفل پڑھو۔ یا اللہ کیوں؟ فرمایا مقام ابراہیم ہے، یہ دے ہوتے ایک مرتبہ جناب ابراہیم دے قدم لگے سن، جس پتھر دے ہوتے ایک مرتبہ جناب ابراہیم دے قدم لگے، اللہ پاک فرماندا ہے اس پتھر دا ادب کرو، اس پتھر دا احترام کرو، اس پتھر دی تعظیم کرو، اس پتھر دے سامنے نفل پڑھو۔ تے جس پیارے صدیق دے موڑیاں دے ہوتے سارے نبیاں دے امام مکمل طور پر ہی سوار ہو گئے ہوں، انہاں دا کی مقام ہوئے گا، انہاں دا کی درجہ ہوئے گا، وہ کنے کو بہتر و افضل و اعلیٰ ہونگے۔ رب العالمین نے فرمایا ان الصفا والمروۃ من شعائر اللہ، اے صفا تے مروہ دو پہاڑیاں اللہ تعالیٰ دیاں نشانیاں نے۔ یا اللہ کیوں؟ فرمایا انہاں پہاڑیاں دے ہوتے اللہ دے ایک نبی دی بیوی دے قدم لگے نے، ایک نبی دی ماں دے قدم لگے نے۔ جناب ابراہیم علیہ السلام دی بیوی جناب حاجرہ دے قدم لگے نے، جناب اسماعیل علیہ السلام دی والدہ محترمہ جناب حاجرہ دے قدم لگے نے۔ اونا پہاڑیاں دے ہوتے ایک مرتبہ قدم لگ جان تو خدا اونا پہاڑیاں نو اپنیاں نشانیاں فرماؤندا ہے۔ تے جس پیارے صدیق رضی اللہ تعالیٰ عنہ دے موڑیاں دے ہوتے حضور نے سوار ہو کے غارِ ثور دا 17 میل دا سفر طے کیتا ہو۔
جڑے سارے نبیوں دے امام نے، سارے رسولاں دے امام نے، کیا وہ جناب صدیق اکبر اللہ تعالیٰ دیاں نشانیاں وچوں نشانی نہیں ہو سکتے؟ کیا انہاں دی قبر مبارک اللہ تعالیٰ دیاں نشانیاں وچوں نشانی نہیں ہو سکتی؟ اللہ پاک نے شان عطا فرمایا حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نو۔ رب العالمین نے اگے فرمایا، سنو اللہ دا قرآن 3 سپارہ تے سورت بینہ آیت نمبر 7۔ رب العالمین نے فرمایا، ان الذین آمنوا وعملوا الصالحات اولئک ہم خیر البریہ۔ وہ جڑے لوگ ایمان لے آئے نے تے جنہاں نے ایمان لے آن تو بعد چنگے چنگے کام کیتے نے، اچھے اچھے کام کیتے نے، سونے سونے کام کیتے نے، اللہ فرماندہ وہ ساری مخلوقات نالوں بہتر نے، کافراں نالوں بہتر، منافقاں نالوں بہتر، مشرکاں نالوں بہتر، یہودیاں نالوں بہتر، عیسائیاں نالوں بہتر، ہندوؤں نالوں بہتر، سکھاں نالوں بہتر، دیریاں نالوں بہتر، زمین نالوں بہتر، آسمان نالوں بہتر، فرشتیاں نالوں بہتر، درختاں نالوں بہتر، پتھراں نالوں بہتر، اگ نالوں بہتر، پانی نالوں بہتر، مٹی نالوں بہتر، ہوا نالوں بہتر، حتیٰ کہ چند نالوں بھی بہتر، سورج نالوں بھی بہتر، تاریاں نالوں بھی بہتر، بحرو بر نالوں بہتر، برگو سمر نالوں بہتر، شمس و قمر نالوں بہتر۔ کون؟ جنہاں نے نبی پاک علیہ السلام دا کلمہ پڑھے آئے تے حضور دی شریعت دے تے عمل کیتا ہے، او تے انہاں ساریاں مخلوقاں نالوں بہتر نے۔ او جڑا بندہ اج کلمہ پڑھدا ہے، آج کلمہ پڑھ کے نیک عمل کردا ہے، اللہ دے قرآن دی تلاوت کردا ہے، خدا دی عبادت کردا ہے، راہ خدا وچ سخاوت کردا ہے، کعبے دا حج کردا ہے، کعبے دا عمرہ کردا ہے، مال دی سخاوت کردا ہے، رمضان دے روزے رکھدا ہے، اپنے مال دی زکات دیندا ہے، مسجد دی امامت کردا ہے، منبر دی خطابت کردا ہے، نبی پاک علیہ السلام تے درود و سلام پڑھدا ہے، غوث اعظم جیسے بزرگ، امام اعظم جیسے بزرگ، بابا فرید الدین گنجے جیسے بزرگ، حضرت غوث پاک رحمت اللہ علیہ، حضرت سلطان بہو جیسے، اعلیٰ حضرت امام رحمت اللہ تعالیٰ علیہ جیسے، حضور قبلہ عالم الحاج پیر مفتی ابو داؤد محمد صادق صاحب رحمت اللہ علیہ جیسے بزرگ اللہ تعالیٰ دی بندگی کرن، ساری ساری رات مسلے تے گزارن، دن خدا دے دین دی خدمت کرن، تے رات نو مسلح بچھا کے ساری ساری رات نفل پڑھن، تلاوت قرآن کرن، نبی پاک علیہ السلام تے درود و سلام پڑھن۔ آج دے اس دور دا ولی جڑا وے اللہ پاک فرماندا ہے او ساریاں مخلوقاں نالوں بہتر ہے۔ او جنہیں اج کلمہ پڑھیا ہووے، جنہیں اج کلمہ پڑھیا ہووے تے چنگے چنگے عمل کیتے ہون، او تے انہاں مخلوقاں نالوں بہتر ہے۔ تے جنہیں 1400 سال سارے صحابہ تو پہلے، سب تو پہلے جنہیں نبی دا کلمہ پڑھیا ہووے، او دی کی شان ہوئے گی، او کنہ کو بہتر ہوئے گا، تے کنہ کو اعلیٰ ہوئے گا، کنہ کو افضل ہوئے گا، کنہ کو بہتر و بالا ہوئے گا۔ اللہ دی ذات بابرکات نے کنہ مقام انہوں نے عطا فرمایا ہوئے گا جنہ سب تو پہلے حضور دا کلمہ پڑھیا ہے۔ جزاک اللہ ماشاء اللہ پاک خوش رکھے، جنہ سب تو پہلے حضور دا کلمہ پڑھیا ہے۔ پھر جناب صدیق اکبر دے کلمہ پڑھن دا ایک اور مقام سن لو۔ آج کسی دے گھر بچہ پیدا ہوئے، مسجد جو مولوی صاحب نو، خطیب صاحب نو، امام صاحب نو، پیر صاحب نو، صوفی صاحب نو، قاری صاحب نو کسے نیک بندے نو بلا کے آؤ جی ساڑھے بچے دے کان اذان پڑھو تے نالے انہوں گڑتی بھی دے دو، وہ اذان پڑھ دینا، دعا کر دینا، یا اللہ انہوں نیک بنائیں، یا اللہ انہوں ماں پیو دا فرما بردار بنائیں، یا اللہ انہوں چور ڈاکو نہ بنائیں، یا اللہ انہوں کرپٹ نہ بنائیں، یا اللہ انہوں ہیرا پھری کرنے والا نہ بنائیں، ظالم نہ بنائیں، یا اللہ انہوں نبی دے دین دا خادم بنائیں، انہوں ظالم بولو بولو انہوں ظالم نہ بنائیں، انہوں نبی دے دین دا خادم بنائیں۔ دعا کیتی جاندی۔ آج دیکھو نا کئیاں بندیاں نو یاد ہے او جی اے تہاڈا بچہ ہن ماشاءاللہ وڈا ہو گیا وے، اے دے کان چ تسی اذان پڑھی سی، اینو قرآن میں ہن تسی پڑھاو۔ مسجد چ بچے نو لے آوندے نے،
मदरसे विच बच्ची नूं लै आउंदे ने, इनू पढ़ाओ। ये मैं कहा ये कौन है, की नाम है इहदा? तुहानूं पता ही नहीं, आप ही तुसीं इहदा नाम रखिया वे। मैनूं कहंदे ने कई, आप ही तुसीं इहदा नाम रखिया, आप ही तुसीं इहदे कान च ज़बान पढ़ी है। ये तुहाडा भतीजा है, तुहाडा भनेवा वे, तुहाडा बच्चा वे, इहदे कान च ज़बान पढ़ो। मतलब एवें कि वो यादगिरी हुंदी है किसे बुजुर्ग ने, किसे नेक ने, किसे इमाम ने, खतीब ने, सूफी ने, कारी ने, काजी ने, गाजी ने, किसे दे ज़ान च ज़बान पढ़ी होवे। तो फिर जदों वो बच्चा आउंदा है मस्जिद विच, मदरसे विच, ते उन्होंने उस्ताद नाले बिस्मिल्लाह सिखाते हैं सब तो पहले, तो नाले उन्होंने कलमा शरीफ सब तो पहले सिखाते हैं, कलमा पढ़ाते हैं उन्होंने। अज दुनिया के अंदर वो भी लोग हैं ने जिन्होंने कलमा हजरत पीर जमात अली शाह ने पढ़ाया। अज वो भी दुनिया में है ने जिन्होंने कलमा हजरत शेख उल इस्लाम ख्वाजा कमरुद्दीन सियालवी ने पढ़ाया। जिन्हों के नाम के उत्ते मस्जिद बनी है, मस्जिद कमरुल इस्लाम। हजरत ख्वाजा कमरुद्दीन सियालवी ने कईयों को कलमा पढ़ाया, अज भी है जिन्होंने किसी ने कलमा पढ़ाया तो किसी बुजुर्ग ने पढ़ाया, किसी ने कलमा इमाम आजम ने पढ़ाया, किसी ने कलमा इमाम आजम ते गौसे आजम ने पढ़ाया, किसी ने कलमा बाबा फरीदुद्दीन गंजे शकर ने पढ़ाया, किसी ने कलमा हजरत ख्वाजा मुख्तियार काकी ने पढ़ाया, किसी ने कलमा हजरत दाता गंज बख्श अली हजवेरी ने पढ़ाया, किसी ने कलमा आला हजरत इमाम मोहम्मद रजा ने पढ़ाया, किसी ने कलमा हजरत अल्लामा पीर मुफ्ती अबू दाऊद मोहम्मद सादिक साहब ने पढ़ाया, किसी ने कलमा मौलाना सरदार अहमद साहब ने पढ़ाया, किसी ने कलमा हजरत इमाम हुसैन ने पढ़ाया, किसी ने कलमा हजरत इमाम हसन ने पढ़ाया, किसी ने कलमा हजरत मौला अली उल मुर्तजा ने पढ़ाया, किसी ने कलमा हजरत उस्मान गनी ने पढ़ाया, किसी ने कलमा हजरत उमर फारूक ने पढ़ाया, किसी ने कलमा हजरत अबू बकर सिद्दीक ने पढ़ाया। पर ए प्यारे अबू बकर सिद्दीक तुहाडे मकाम तो सदके जावा, तुहानू कलमा कलमे वाले ने पढ़ाया है। बोलो तुहानू कलमा कलमे, सारे बोलो, तुहानू कलमा कलमे वाले ने पढ़ाया। कैसी शान जनाबे सदीक अकबर दिए जिन्होंने कलमा कलमे वाले ने पढ़ाया ते सब तो पहले कलमा पढ़ाया। सारी दुनिया वेखदी पईए चंद शहर मदीने चढ़िया, सारी दुनिया वेखदी पईए चंद शहर मदीने चढ़िया। अल्लाह पाक तुहानू जज़ाए खैर अता फरमाए, तुहाड़ियां हयातियां च अल्लाह बरकत पावे, तो तुहाड़ियां आवाज़ां विच भी अल्लाह बरकत पावे। मिल के बोलो, सारी दुनिया वेखदी पईए चंद शहर मदीने चढ़िया, ओनू दोज़ख साड़ नहीं सकदी जिन्हें कलमा नबी दा पढ़िया, ओनू दोज़ख साड़ नहीं सकदी जिन्हें कलमा नबी दा पढ़िया। कुरान पाक दी आयतां होर भी हैं लेकिन टाइम नहीं इन्ना, क्योंकि जुमे का टाइम होंदा बड़ा मुख्तसर। मैं एक आयत पढ़ के फिर उस तो बाद एक दो हवाला देना वा। कुरान पाक का चौथा सिपारा सूरत आले इमरान है, आयत नंबर 110 से रब्बुल आलमीन ने फरमाया, कुंतुम खैरा उम्मतिन उखरिजत लिन्नास। जिन्हां दी आवाज़ नहीं आई हुण उन्हां दी आवाज़ होनी चाहिए, मिलके कहो सुभान अल्लाह। कुंतुम खैरा उम्मतिन उखरिजत लिन्नास, ऐ मेरे नबी दा कलमा पढ़ने वाले हो, तुसी सारियां उम्मतां नालों बेहतर उम्मत हो। आदम अलैहिस्सलाम तो लैके जनाब ईसा अलैहिस्सलाम तक सारे नबियां रसूलां पैगंबरां दियां उम्मतां नालों तुसी बेहतर उम्मत हो। अपनी तारीफ सुन के ते सुभान अल्लाह कह दो। ये तुहाडी तारीफ हो रही है, किहदी तारीफ हो रही है? जिहड़े पढ़दे ने ला इलाहा इल्लल्लाह, सारे बोलो मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम। ये उन्हां दी तारीफ हो रही है कुरान पाक दे चौथा सिपारा सूरत आल इमरान आयत नंबर 110 विच। तुहाडी खुदा तारीफ करदा वे पिया,
سارے نبیوں دی امتاں نالوں بہتر امت امت مصطفیٰ۔ عجیب گل ہے، بڑی حیرت والی گل ہے کہ حضور دی امت نو ساریاں امتاں نالوں بہتر مننے تے اس امت دا جڑا سب تو پہلا امتی ہے، اس امت وچ جڑا سب تو پہلا امتی ہے انہوں بہتر ہی نہ منے۔ اور جس طرح ساریاں امتاں نالوں حضور دی امت بہتر ہے، ایسے طرح حضور دی امت وچوں سب تو بہتر نبی پاک علیہ السلام دا پہلا امتی حضرت ابو بکر صدیق بہتر ہے۔ چلو مواد تو بڑا زیادہ سی، میں آخری ایک دو گل عرض کرنا میں پیا۔ چلو اس تو پہلے ایک بخاری شریف دا حوالہ میں پیش کر دوں۔ بخاری شریف جنوں قرآن پاک تو بعد سب تو زیادہ درجہ دیتا جاتا ہے، حضرت امام بخاری رحمت اللہ تعالیٰ علیہ نے بخاری شریف دے وچ ایک باب بنے ہیں، ایک باب، اس باب دا نام ہی ہے باب فضل ابی بکر بعد نبی صلی اللہ علیہ وسلم۔ پھر سن لو باب دا نام، باب فضل ابی بکر بعد النبی صلی اللہ علیہ وسلم۔ اس باب دا نام ہے یعنی نبی پاک علیہ السلام تو بعد سب تو زیادہ فضیلت ہے تے حضرت ابو بکر صدیق دی فضیلت ہے۔ اس باب دی پہلی روایت ہے، اس باب دی پہلی حدیث پاک ہے حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ، حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ دے بیٹے حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے، اسی نبی پاک علیہ السلام دے زمانہ مبارکہ دے اندر سارے صحابہ نالوں بہتر اگر کسے صحابی نو سمجھ دے سا تو او کون صحابی سن؟ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ۔ اے بخاری شریف دے حدیث پاک، اے صحابہ کرام دا عقیدہ ہے حضور علیہ السلام دے زمانے دے اندر، ظاہری زمانے حیات دے اندر نبی پاک علیہ السلام تو بعد پورے صحابہ 1.25 لاکھ یا 1 لاکھ تے 40,000 صحابہ وچوں سب تو زیادہ مقام اور درجہ اور فضیلت سی تے کنہ دی سی؟ بولو حضرت سیدنا صدیق اکبر۔ ہن سنو آخری گل بات، حضرت غوث اعظم تیرے پیر، میرے پیر، قادریاں دے پیر، چشتیاں دے پیر، نقشبندیاں دے پیر، سہروردیاں دے پیر، سارے ولیوں کی گردن جھکائی گئی، مہر ان کے قدم کی لگائی گئی، چاہے اوتاد ہو چاہے ابدال ہو، میرے غوث جلی کا مداح خان ہے۔ جنوں بھی پوچھ لو غوث اعظم کون سن، کہن گے اللہ تعالیٰ دے ولی سن۔ حضرت غوث اعظم رحمت اللہ تعالیٰ علیہ دی طرف جڑی کتاب منسوب کیتی گئی ہے غنیت الطالبین، غنیت الطالبین دے اندر جناب حضرت غوث پاک رحمت اللہ تعالیٰ علیہ نقل کر دینے کہ جناب غوث اعظم رحمت اللہ تعالیٰ علیہ غنیت الطالبین دے اندر ارشاد فرماندے نے، تمام صحابہ کنے نے؟ بولو 1 لاکھ تے تقریباً 40,000۔ انہاں تمام صحابہ دے وچوں 1400 صحابہ بیعت رضوان والے افضل، انہاں 1400 صحابہ دے وچوں 313 جڑے میدان بدر وچ جا کے کفر و اسلام دی سب تو پہلے جنگ لڑن والے، اور انہاں 313 صحابہ دے وچوں 313 صحابہ دے وچوں او 40 صحابہ فضیلت والے نے جنہاں نے اس وقت 40 دی تعداد دی گنتی پوری کیتی سی جس دن حضرت عمر فاروق مسلمان ہوئے سن۔
فاروق اعظم نے کلمہ پڑھیا 40 صحابہ ہو گئے. انہاں 313 وچوں او 40 صحابہ افضل و اعلیٰ نے اور انہاں 40 صحابہ دے وچوں 10 مبشرہ افضل نے. 10 مبشرہ او جنہاں نو دنیا دے تے نا لے کے نبی پاک علیہ السلام نے جنت دیاں خوشخبریاں دتیاں سن. اور انہاں 10 صحابہ دے وچوں 4 او صحابہ افضل و اعلیٰ نے جنہاں نو خلفاء کیا جاندا وے, خلفاء راشدین. اور انہاں 4 خلفاء راشدین دے وچوں سب تو زیادہ مقام, سب تو زیادہ درجہ وے تے کیدا وے حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ. چلو آخر دوتے فیصلہ اعلیٰ حضرت رحمت اللہ تعالیٰ علیہ دے کے شعر دوتے کر لینے ہیں. اللہ پاک تو توفیق دے جمعے تو بعد بھی پڑھنے کی کوشش کرے اگر جنہاں کو ٹائم ہے وے, جنہاں کو نہیں ہے تو چلو انہاں دی مجبوری ہے, جان بوجھ کے حضور دی بارگاہ چ سلام پڑھن تو محروم نہ رہا کرو. اعلیٰ حضرت رحمت اللہ تعالیٰ علیہ نے یہ سارے مضمون دا خلاصہ بیان کر دیا ہویا کی فرماندے نے, یعنی اسی افضل الخلق بعد الرسول, یعنی اسی افضل الخلق بعد الرسول, یعنی اسی افضل الخلق بعد الرسول, ثانی یسنین ہجرت پہ لاکھوں سلام, ثانی یسنین ہجرت پہ لاکھوں سلام. ذوق نال پڑھ لو وہ مصطفیٰ جانے پہ لاکھوں سلام, شمع بز میں ہدایت بھی. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.